غازی تیری آس کی میری بھیڑی نان کی نگری چھوڑی میٹے مکمان کے غازی میں جنگلاں وچ صدا دیندا او زینب ہے تے برکائے جے دیکھیں تا لتھا غازی مولا واقعات پر تو معافی مانگی میں دو جملے ادا کرنی مولا میں اجازت منگنا آیا عباس جان دے تیری فضیلت کیا ہے تو ہے میری فوج کا سپہ سالار صبح تو اجازت منگا رہے مولا اون محمد دے لاشے آگے جھولیاں دے پلیاں دے لاشے آگے مولا اجازت منگنا حسین فرمائے جان دے نا میری فوج کا سپہ سالار پھر قاسم دے لاشے آیا جان دے نا میری فوج کا سپہ سالار ہے پھر اکبر دی جگر کو برچی کھا گئی عباس جان دے میری فوج کا سپہ سالار ہے ٹھڈا صاحب بھر کے غریب کربلا دے قدمہ تے ہاتھ لا کے آدھے مولا ہن اللہ دے نام سے دسا او فوج کی نہیں جیندا سپہ سالار اکبر دے جگر کو برچی کھا گئی قاسم دی لاش دی گھوڑے بھج گئے پاؤں محمد دی پنجا پاوا ایو گلاں کر کے کنات دے اندر ٹرے جیتا کیا ہے حسین دی 4 سال دی جی خالی خشک مشکی دا چاہ کے بیا دی چاچا علمدار وفائے میں 6 ماہ دے بھرا نال وعدہ کر تو منت لا جدا آخر منت لا کہ عباس فرمائے تو منت لا میں خبابی تو اجازت دلا دے 4 سال دی حسین دی جی تڑپی ہے اولے اولے آواز دے کے آدھی ہے چاچا انج اجازت نہیں ملنی تو سر جھکاؤ میں مشکیزہ تو آدھی گل پاؤں چاچے دا بازو پکڑ کے حسین دی 4 سال دی جی بابے دے سامنے گھنائی حسین کو ویلے مسلط چھٹ گئی ہے جدہ دو ہمارا دیکھا اولے اولے آواز دے کے آدھے سکینہ جاندہ کیوں گھنائی ہاتھ جوڑ کے آدھی ہے بابا 6 ماہ دا برات ہے جنہ سونی ہائی کیتی ہے میرا کریم اللہ کسی دا محتاج نہ کرے حسین فرمایا تیرے برا دی عمر کتنی بابا 6 ماہ میرے برا دی عمر بابا 32 سال اور آپ انصاف جنال دسا عادل امام دی دھیئے برا 6 ماہ دے پیارے ہوں دے یا 32 سال تڑپ تڑپ کے بھیا دیئے بابا 32 سال دے پیارے ہوں دے میدان کربلا لے پاسے تر جاوہ وین دے بالکل قریب آ گیا حسین نے آپ گھوڑے تے سوار کیتے جدہ ٹریا گھوڑا عباس گھوڑا واپس بلایا وجہ کیا ہے شبیر رون دے ایک قدم ٹر دے بیا قدم جھڑ دے فضل دوئے بائی کر کے آدھے بابا گھوڑا واپس بلا متا سردار مر جاوے عباس دا گھوڑا واپس آئے قدمہ تے اطلاع کیا دے مولا تیتے آکھے قدم نہ روسو اللہ دا نام ہی جگہ شیعہ بندہ ہے میرے اس وین تے ضرور ماتم کرسی جدا آخر تیتے آکھے قدم نہ روسا عقل مار کے آدھے آپ انصاف دے نال دسا تیرے جیسے برا توڑ کے کیویں دیو